بسم اللہ الرحمن الرحیم ایاک نعبد و ایاک نستعین۔ فرمایا اسی تیری ہی عبادت کرنے اور تیرے کولو ہی مدد منگنے۔ مدد صرف اللہ دی ذات دے کولو ہی منگی جاندی۔ بعض لوگاں نو مغالطہ اے پیندا کہ وہ آندے نے ویکھو جی تسی آندے ہو مدد صرف اللہ کولو منگنی چاہیے، باقی ولیاں کولو نبیاں کولو اگر اسی فوت شدگان کولو مدد منگنے آتے تسی ساڈے تے شرک دا فتویٰ لاندے ہو، حالانکہ تسی خود اللہ دے علاوہ غیرہ کولو مدد مانگ دے۔ تسی نہیں غیرہ کولو مدد مانگ دے، مسجد دا چندہ منگن واسطے جاندے ہو، غیر کولو نہیں جے منگیا۔ بیوی نو آندے ہو روٹی پکا کے دے، غیر کولو نہیں جے منگیا۔ آپ تسی غیر اللہ کولو مانگ دے ہو تے شرک نہیں، تے جے اسی فوت شدگان کولو مانگنے ولیاں کولو نبیاں کولو صحابہ کولو تسی ساڈے تے شرک دا فتویٰ لاندے ہو۔ اصل دے اندر رولا اس گل دا کہ ما تحت الاسباب، جتھے اسباب موجود ہون اوتھے ایک دوسرے کولو تعاون لیا جا سکتا ہے اور ایک دوسرے دے نال تعاون کیتا جا سکتا ہے، لیکن جدوں اسباب ختم ہو جان، اسباب نہ رہن، ہن بندہ ایک دنیا تے نہیں رہا، دنیا تو چلا گیا، اسباب ختم ہو گئے نے، او دی روح نکل گئی، او دی جان نکل گئی، انہوں نہلایا خود، انہوں غسل خود دیتا، او دا جنازہ خود پڑھیا، انہوں خود دا زمین دے اندر دفن کیتا، تے بعد دے اندر اسے ولی دے کولو منگنا شروع کر دیتا۔ اے دا نام شرک ہے، کیونکہ اسباب ختم ہو گئے نے۔ اساں کدی وہ ایسی بیوی کولو نہیں سوال نہیں کیتا جڑی بیوی فوت ہو جائے تے جا کے قبر تے کیا ہے کسے اہل حدیث نے اٹھ پو پھلیے دو کو پرونٹھے پکا کے دے تے پھر آگے پہ جائے۔ ہاں جی، اساں کدی ایسا نہیں کیتا۔ کو بندہ دنیا تو ٹر جائے، ہووے امیر، ہووے سیٹھ، ہووے رئیس، ہووے مالدار، دنیا تو چلا جائے تے اسی او دی قبر تے جا کے آکھیا ہے کہ لے وہی مسیت واسطے سانو اتنا چندہ چاہیے دے، کیونکہ اسباب ختم ہو گئے نے۔ جدو اسباب ختم ہو جان پھر ایک دوسرے کولو سوال کرنا اور او دے کولو مدد منگنا بالکل حرام ہے۔ اور میں ایتھے موجود ہے ہی نہیں، میں ایتھے موجود نہیں، تسی ایتھے مسجد دے حال دے اندر بہ کے ٹاراں لائی جاؤ، کاری جی آ کے نماز پڑھا دیو، کاری جی آ کے نماز پڑھا دیو، اے دا نام شرک ہے، کیونکہ میں تے ایتھے ہے ہی نہیں۔ موبائل فون تساں کڈیا نہیں، کال تساں ملائی نہیں، میں کال ریسیو کیتی نہیں، میرا تہاڈا رابطہ ہویا نہیں، اسباب کوئی نہیں۔ تو بغیر اسباب دے اللہ دے علاوہ کسے نو پکارنا، کسے نو آواز مارنا، کسے نو بلانا، اے دا نام شرک ہے۔ ہاں اگر میں ایتھے موجود ہوں پھر تسی کہہ سکتے ہو قاری صاحب ٹائم ہو گیا نماز پڑھاؤ، کیونکہ اسباب موجود ہیں۔ تو اس واسطے اسباب دے تحت ایک دوسرے نو کہنا، ایک دوسرے دے کولو کام لینا بالکل ٹھیک ہے، جائز ہے، درست ہے، لیکن جدو اسباب نہ رہن، اسباب ختم ہو جان، پھر مدد اگر منگنی ہے تو صرف اور صرف اللہ دی ذات کولو منگنی، اللہ دے علاوہ کسے کولو مدد نہیں منگنی، چاہے وہ نبی کیوں نہ ہوئے، چاہے وہ ولی کیوں نہ ہوئے، چاہے اس کسے صحابی دی ہستی کیوں نہ ہوئے۔ سارے انبیاء دے واقعات، سارے انبیاء دی زندگی دے واقعات ایسے بات تے دلالت کر دیں۔ حضرت موسیٰ علیہ السلام نکلے اپنے ساتھیاں نو لے کے، بنی اسرائیل دی قوم نو لے کے فرعون دے ظلم کو لو بچاندیاں راتوں رات نکلے۔ جو ہی راتوں رات نکلے فرعونیاں نو پتہ چلیا کہ موسیٰ اپنے ساتھیاں نو لے کے چلے گئے نے۔ جو ہی نکلے
چل دیا آگے ایک دریا آ گیا۔ صاحب دل نے بڑی پیاری بات کی تھی، اگے دریا دیا موجاں تے پیچھے فرعون دیاں فوجاں، جائیے تے جائیے کدھر۔ او بنی اسرائیل والے بھی جڑے موسیٰ علیہ السلام دے نال آئے سر، او بھی ایسے بے صبرے کہنے لگے موسیٰ مروا دیتا ہی نہ فرعون، اگے دریا دیا موجاں نے پیچھے فرعون دیاں فوجاں نے، ہون ساڈا کی بنے گا؟ تو موسیٰ علیہ السلام نے کی آکھیا سی؟ موسیٰ علیہ السلام نے جواب دیتا، اور تسی پریشان نہ ہو، حوصلہ تے کرو، صبر تے کرو، حوصلہ تے رکھو، اللہ دی ذات میرے نال ہے، اللہ دی ذات میری ضرور مدد کرے گی۔ پھر آ گئی اللہ دی مدد۔ اللہ فرماتے ہیں وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ۔ پھر سارے مجمع نے یہ منظر ویکھیا کہ موسیٰ علیہ السلام دے سامنے، فرعون دیاں فوجاں دے سامنے اسا دریاواں دے اندر رستے بنا دیتے، سجے پاسے دا پانی سجے پاسے، کھبے پاسے دا پانی کھبے پاسے۔ فرمایا موسیٰ ذرا ساڈے حکم دے نال اپنی لاٹھی تے مارو۔ موسیٰ علیہ السلام نے اپنی لاٹھی ماری، سجے پاسے دا پانی سجے پاسے، کھبے پاسے دا پانی کھبے پاسے، حتیٰ کہ قرآن نے بیان کیتا انج کھلو گیا جویں پہاڑ کھلو جاندے، درمیان جو رستے بن گئے۔ موسیٰ علیہ السلام اپنے ساتھیاں نو لے کے گزر گئے، اللہ دی مدد آ گئی۔ اور یہ مدد موسیٰ علیہ السلام واسطے سی، باقیاں واسطے نہیں سی۔ یہ ہوئی ہویا جدو موسیٰ علیہ السلام دے ساتھی گزر گئے، فرعونیاں نے کہا موسیٰ لنگ گیا اسی بھی لنگ جائیں، موسیٰ لنگ گیا اسی بھی لنگ جائیں گے، سانو کی؟ فرعون نے بھی اپنی فوجاں دریا دے اندر داخل کر دیتیاں۔ اللہ نے پانی نو حکم دیتا چل بھائی چل پاؤ، پانی چل پیا۔ اس فرعون نے گوتے کھادے، ساری دنیا نے اس وقت منظر ویکھیا، اوتھے جتنے لوگ موجود سن منظر دیکھ رہے نے، وَأَنْتُمْ تَنْظُرُونَ، لوگاں دے ویندیا فرعون گوتے کھان لگ پیا، گوتے کھا کے اللہ نے گوتے دے کے ماریا۔ اللہ فرماتا ہے سانو لوگاں دے سامنے گوتے دے کے ماریا، جڑا اپنے آپ نو بڑا رب العالی کہندا سی، بڑے خدائی دعوے کردا سی نا، اساں پھر گوتے دے کے ماریا، کیونکہ ساڈی مدد صرف موسیٰ علیہ السلام واسطے آئی سی، باقیاں واسطے نہیں سی۔ تو بغیر اسباب دے مدد منگنا صرف اللہ دی ذات کولوں، اسباب دے تحت جیوندیا جاگدیا دے کولوں مدد منگی جا سکتی، اے دے اندر کوئی حرج نہیں۔ قرآن نے کیا کہ وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ، اور تسی ایک دوسرے دی مدد کریا کرو، نیکی دے کماں تے تقوی دے کماں تے مدد کریا کرو، اللہ نے خود حکم دیتا۔ لیکن اللہ نے ایک کدرے حکم نہیں دیتا کہ جدو کوئی ولی، جدو کوئی نبی، جدو کوئی شہید دنیا تو چلا جائے پھر وہ دی قبر تے جا کے وہ دیکھو لو مدد منگیا کرو، یہ اللہ نے کدرے نہیں فرمایا۔ فرمایا ایاک نعبد و ایاک نستعین، نماز دے اندر کھڑے ہو کے یا سورت فاتحہ پڑھ دیا انسان اللہ دے نال اقرار کردہ وعدہ کردہ کہ اللہ اسی عبادت بھی تیری کرنے ہیں، مدد بھی تیرے کو ہی مانگ رہے ہیں، اسی تیرے تو علاوہ مدد نہیں مانگتے۔ اگر اللہ دے علاوہ کسی کو مدد منگنا جائز ہوندا تو اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے پیارے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دی کدی بھی انج دی تربیت نہ کر دے۔ ہن آپ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دی تربیت ویکھو کس قدر زبردست کر رہے ہیں۔ آپ فرماندے نے او بچیا اج میں تینوں ایسیاں گلاں دسن لگا، او گلاں دھیان دے نال یاد کر لے، او توجہ دے نال یاد کر لے، اپنے پلے بن لے۔ اللہ دے نبی جی دسو، فرمایا اللہ دی حفاظت کریا کر، تجدہ تجاہک، تو اللہ دی ذات رو اپنے سامنے پائے گا۔ عقیدہ توحید دے اتے کسی نال کمپرومائز نہ کری، عقیدہ توحید تے مضبوط رہی۔ پھر فرمایا وَإِذَا سَأَلْتَ فَاسْأَلِ اللَّهَ، جدو تو سوال کرے تینوں سوال کرن دی ضرورت پیش آئے پھر اللہ دے کولوں سوال کریا کر۔
آپ نے یہ نہیں فرمایا میں دنیا تو ٹر جاواں گا میری قبر تے آ کے سوال کر لے۔ نبی علیہ الصلوۃ والسلام ایک دفعہ نماز پڑھان واسطے تشریف لے آئے، ایک بی بی آ گئی، وہ آپ دے نال گل بات کرن لگ پئی، آپ فرماندے نے بی بی پھر آ جائی، بی بی پھر آ جائی، جویں اسی کسے سوالی نو سوال کرن والے نو آنے نا بابا بھلا ہوئے پھر آ جائی، آپ فرماندے نے بی بی پھر آ جائی۔ تو بی بی کی آندی اللہ دے نبی اگر میں آواں تے تسی موجود نہ ہوو، میں آواں تے تواڈے نال ملاقات ہی نہ ہوئے، تسی دنیا تو چلے گیا وہ پھر کی کراں گی؟ تو آپ نے یہ تے نہیں آکھیا اچھا میری قبر کیڑا کیوں نہ آ کسی ہور علاقے چ بننی ہے، ایتھے ہی بننی ہے، میری قبر تے آ جائے۔ نہیں، آپ نے کی فرمایا بی بی اگر میرے نال ملاقات نہ ہوئے گی تے حضرت ابو بکر صدیق کو ٹر جائے، وہ اس وقت زندہ ہون گے جدو میں زندہ نہیں ہوا گا، جدو میں دنیا تے نہیں ہوا گا ادو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ زندہ ہون گے، بی بی انہاں کول آ جائی۔ نبی علیہ الصلوۃ والسلام نے تے اپنے بارے بھی حکم نہیں دیتا کہ جدو میں دنیا تو ٹر جاواں میری قبر تے آ کے میرے کولوں منگنا شروع کر دیا۔ تو فرمایا جدو تینوں سوال دی ضرورت پیش آئے اے عبداللہ اللہ دے کولوں سوال کرنا۔ وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ، جدو کسی مدد دی ضرورت پیش آ جائے، کسی مشکل دے اندر پھنس جائے، پھر مدد اللہ دے کولوں منگنی۔ نبی علیہ الصلوۃ والسلام نے ایسی زبردست تربیت فرمایا مدد اللہ دے کولوں منگنی۔ نبی علیہ الصلوۃ والسلام نے نہیں سی پتا کہ جے شہید زندہ ہے تے نبی بھی فوت ہون تو بعد زندہ ہی ہوندا نا جی، اے بھی ایک جھوٹ لوگاں دے اندر مشہور کر دیتا گیا کہ جی ویکھو جی جے شہید زندہ تے نبی کیوں نہیں زندہ، شہید فوت ہون تو بعد جے زندہ تے نبی فوت ہون تو بعد کیوں نہیں زندہ؟ نبی علیہ السلام نے نہیں سی پتا۔ آپ نے فرمایا جدو تینوں مدد دی ضرورت پیش آئے اللہ دے کولوں مدد منگی، اور ایسے ایسے جاہل موجود نے وہ شرک دی کیسی کھلی دعوت دیندے نے، اور وہ بھی قرآن دی آیتاں پڑھ کے آندے او وابیو او تسی آندے ہو غیر اللہ کو مدد نہیں منگنی چاہیے، قرآن نے آکھیا غیر اللہ کو مدد منگو، لو حالانکہ قرآن آئی غیر اللہ دی مدد کولوں ہٹان واسطے۔ قرآن کیویں غیر اللہ دی مدد دی دعوت دے سکتا؟ اللہ نے تے 3 سپارے نازل ہی اس واسطے کیتے نے اور لوگوں غیر اللہ نو چھڑ دیو میرے در تے آ جاؤ۔ تو دلیل کی دندا؟ دلیل دندا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، اللہ نے نہیں آکھیا او ایمان والےو مدد منگو نماز کولو تے صبر کولو۔ لو صبر کولو مدد منگنا غیر اللہ کو مدد منگنا نہیں، نماز کولو مدد منگنا غیر اللہ کولو مدد منگنا نہیں۔ اللہ نے قرآن چاکھیا نماز کولو مدد منگو، صبر کولو مدد منگو۔ ہن ایمانداری نال دسو اے دا ترجمہ ہے وے، اے دا معنی مفہوم ہے وے؟ اے دا معنی مفہوم تے وے کہ نماز پڑھ کے اللہ کولو مدد منگو، صبر کر کے اللہ کولو مدد منگو۔ وہ بیوقوف آندا صبر کولو مدد منگو، اللہ آندے نے صبر کر کے مدد منگو، وہ بیوقوف آندا صبر کولو مدد منگو۔ اللہ آندے نے نماز پڑھ کے مدد منگو، وہ آندا نہیں نماز کولو مدد منگو۔ انا للہ و انا الیہ راجعون۔ نبی علیہ الصلوۃ والسلام دا طریقہ کی سی؟ آپ نو جدوں بھی کوئی پریشانی ہوندی آپ نماز پڑھ دے، نماز پڑھ دے اللہ دی مدد نازل ہو جاندی۔ نماز سبب ہے اللہ دی مدد حاصل کرن دا، نماز دے اندر دعا ہوندی اللہ کو منگیا جاتا ہے۔ تو فرمایا ایاک نعبد و ایاک نستعین، اللہ سی عبادت بھی تیری کرنے ہاں تے مدد بھی تیرے کو منگنے ہاں۔ اللہ دے حضور دعا ہے اللہ سانو اپنے در دے محتاج رکھے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔